الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سے پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شفیع الجزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم کے بعد انتہائی واجب القدر واجب الاحترام محترم علماء کرام خانن شیر لسام بانیان محفل نقیب محفل معتزدین علاقہ مہمان الگرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ پتنی سالانہ محفل ولاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ گوپال پورا یادگار شہیدہ بالمقابل حضرت عالمنہ والا ہو دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا محترم المقام عزت مآب جناب میاں محمد عمران صادق صاحب جناب میاں محمد عابد ڈون صاحب جناب شہزاد جب ملک محمد احسن آبان ملک عثمان آبان صاحب اور دیگر تمام انہی جتنے بھی معاونین اس محفل مبارکہ دے اندر شامل ہیں فدایان مصطفیٰ میلاد کمیٹی گوپال پورا دے تمام اراکین جنہوں نے حاجی محمد شفیق مرحوم مغفور دے سال ثواب واسطے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا میاں بیگم صاحب نے ہر سال دی طرح دو انہاں دے مکمل پیکج بھی اس محفل مبارکہ نو تحفہ عطا فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑی نبی کریم علیہ السلام نے غادر شعور جنہاں حراج گزاریاں صدقہ نبی پاک بھی شب میلاد اور شب معراج دا اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم عزیزم جناب میاں محمد باقر ہارونی صاحب نے اپنی نقابت دل فضیل حضرت علامہ مولانا محمد عمر رضا آسی صاحب نے اپنے خطاب ذیشان آپ احباب نے محدود فرمایا دیگر سناخان رسول اور سناخان رسول خدا اعظام بھی تشریف لکے آئے علامہ محمد ولید آسی صاحب اور دیگر علماء بھی تشریف فرمائے اللہ تبارک و تعالیٰ نبی پاک دست کا تمام دا اقبال حضور دی عزت صدق بلند فرمائے
جس طرح میاں بابر ہرونی صاحب کہہ رہے سن کہ میں کافی دنوں دے بعد لاہور آج حاضر ہویا ہوں. بٹ صاحب بھی گڑی کہہ رہے سن کہ تسی 2 مہینے بعد لاہور آئے ہو. تو میرا خیال ہے کہ پہلی بار اتنا لمبا گیپ ہویا غالباً کہ میں لاہور ان دنوں دے بعد حاضر ہویا. تو میرا خیال ہے کہ انشاءاللہ میں بھی 2 مہینے والی تقریر کر کے جاؤں گا تو تسی بھی سبحان اللہ 2 مہینے والی آپ کو بڑی دور دراز تو تسی تشریف لے کے آئے ہو. چوبیاں محمد بخت محمد وقاص صاحب جٹ صاحب اپنا پورا قافلہ لے کے تشریف لے کے آئے. اللہ تبارک و تعالیٰ نوجوانوں کا حسیب اور دیگر تمام برادران جٹ برادران اللہ انہیں قبول فرمائے. محمد آصف جراحی صاحب میرے پیر بھائی میں دیکھیں ماشاءاللہ بھی تشریف لے آئے. محمد شکیل صاحب ماشاءاللہ بھی قافلہ لے کے آئے جی. اللہ سارے انہیں جانا قبول فرمائے. گرامی قدر حضرات منشا یہی ہے سلسلہ کیل و کال کی ہوتی رہے صنعت حسن و جمال کی. اسی نبی کریم علیہ السلام سے ذکر پاس وفاق واسطے ہر سال اس محفل مبارکہ اکٹھے ہوتے ہیں. خوشبخت و لوگ خوشبخت و جگہ جو خوشبخت و گھڑیاں جنہوں اللہ کریم اپنے محبوب کی ذکر کی توفیق عطا فرمائے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں ایسے ہی ذمت اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا محبوب کریم علیہ السلام اصل تہاڑے ذکر نو تہاڑے واسطے بلند فرما دیتے ہیں. اس آیت مبارکہ دے ان 3 الفاظ دے اندر اللہ رب العزت نے اپنے محبوب دیاں بے پناہ عظمت اور بیان فرمایا دیتے ہیں. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. عیسیٰ علیہ السلام سے متعلق اللہ کریم نے ارشاد فرمایا وَرَفَعَهُ اللَّهُ إِلَيْهِ. فرمایا اساں عیسیٰ علیہ السلام نے اپنے وظیفت عطا کی تھی بلندی عطا فرمائی. یعنی حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمان پر اٹھائے گئے. اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام سے متعلق اللہ کریم نے ارشاد فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. فرمایا سا ادریس علیہ السلام نو بلند مکان بلند مقام رفعت عطا فرمائی بلندی عطا فرمائی. چونکہ حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت ادریس علیہ السلام زندہ آسمان سے تشریف لے کے گئے. اللہ نے انہاں نبیوں دی بلندی کا ذکر فرمایا تو ارشاد فرمایا وَرَفَعْنَا کسی نے فرمایا وَرَفَعَهُ اللَّهُ. لفظ رفعت ارشاد فرمایا. اپنے محبوب کی باری آئی کہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اس کے لئے یا اللہ دیگر انبیاء دے نام دے نال بھی اونا دے ذکر باری بھی لفظ رفعت ہے اپنے محبوب باری بھی لفظ رفعت. فرق کی ہے خالق نے فرمایا سونیا اونا نبیوں دی ذات نہ لفظ رفعت ہے تیرے ذکر نہ لفظ رفعت ہے. دسنا چاہنا کہ میں کسی نبی دی ذات نو بھی اتنی بلندی عطا نہیں فرمائی جتنی محمد دے ذکر نو بلندی عطا فرمائی. اللہ نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اس آیت مبارکہ سے 3 الفاظ نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. وَرَفَعْنَا دمانے کہ اسا بلندی عطا کی تھی. لَكَ دمانے تیرے واسطے ذِكْرَكَ دمانے تیرے ذکر میں. اہل علم حضرات شریف فرمانے اگر اس آیت مبارکہ چ ورفانا اور ذکرک دے درمیان جڑا لفظ ہے نا لاکا اگر یہ لفظ اس آیت مبارکہ چ نہ بھی آندا تو جملہ پھر بھی مکمل سی. اللہ فرماتا ورفانا ذکرک معنی یہ سی کہ محبوب اسا تہاڈے ذکر نو بلند فرما دیتا ہے. جملہ مکمل سی مگر اللہ نے اس طرح نہیں فرمایا ورفانا لک ذکرک. اے حبیب اسا تیرے ذکر نو بلندی تے عطا فرمائیے مگر تیرے واسطے. یہ لفظ اللہ کا بڑی الفت والا بڑی محبت والا بڑی شان والا بڑا میٹھا جو لفظ اللہ کا یہ معنی تیرے واسطے. اور میں نے پتا تو سبحان اللہ ذرا اولے اولے بولنے شروع کرنی ہے. سردی بھی ہے پھر رات بھی ہے مہینے بھی 2 بعد میں آیا تو سبحان اللہ دے جاج بھی بولو بھی ہوئے گے
مگر مینوں سائیاں جڑی جا سکھائی ہے مینوں نہیں بولی بھائی میں انشاءاللہ کروا لوں گا اسٹیج والے نوں میں بالکل نہیں کہنا تسی سبحان اللہ بولو نہیں وجہ یہ بھائی کہ اسٹیج تے اکثر چودھری بندے بیٹھے ہوئے نے انہاں نوں ذرا مینوں کہندے ڈر شر بھی لگدا تھوڑا جا میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ تو کسی پوچھا سی حضور لوگ چودھری لکھ رہے تھے چودھری ہوندا کی ہے مطلب کیوں ہوندا کینوں کہندے نے چودھری آپ نے فرمایا چودھری دو ہوندے نے حضور کیڑے آپ نے فرمایا جدوں کول مربے ہون زمین پانڈا ہوئے چودھری ہوندا ہے کوئی ڈیرا شیرا ہوئے گڈی شڈی وال ہوئے کوئی بینک بیلنس ٹھیک ہوئے وہ چودھری ہوندا ہے تے حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے فرمایا مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاتی محمد دا کمی بن کے مر جا قبر چ بھی چودھر چودھری ہن جڑا تے چودھری بن کے آیا او چپ رہے تے جڑا حضور دا کمی بن کے بیٹھا او سبحان اللہ بول کھڑا یا بیٹھا ہے ہاتھ چک لو بھائی تے سرکار دی عظمت واسطے ہاتھ بلند کر کے اونچے جو سبحان اللہ بول میں ہمیشہ ہر تقریر چ کہنا کہ جڑا کھائیے خدا گائیے جڑا پلیا ہی حضور دے لنگر تے ماں نے دسیا پترا میں تینوں ساری زندگی سرکار دے لنگر تے پالیا ہی وہ بولے سبحان اللہ تو عرض کا ریاض تھا کہ اگر آیت پاک کے لفظ لاکہ نہ بھی آندا تے جملہ مکمل سے مگر اللہ فرمائے لاکہ محبوب ذکر تے بلند کیتا پر تیرے واسطے اور صرف ایک ہی آیت نہیں جنہیں جلال نے لفظ لاکہ ارشاد فرمایا اللہ نے فرمایا علم نشرح لاکہ صدرک اتھے بھی لاکہ ہے ورفانا لاکہ اتھے بھی لاکہ ہے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اتھے بھی لفظ لاکہ لِيَغْفِرَ لَكَ اللَّهُ اتھے بھی لاکہ اللہ قرآن چ بار بار لفظ لاکہ کیوں ارشاد فرما رہے کیوں کہہ رہے محبوب ابھی تیرے واسطے فتح تیرے واسطے مغفرت تیرے واسطے سینہ تیرا کشادہ کیتا پر تیرے واسطے ذکر تیرا بلند کیتا مگر تیرے واسطے داتا دی نگری لاہور دے رہن والے ہو جب ساری رات جاگ کے میرے نبی نے قیام فرمایا نا تے پاؤں اقدس متبرم ہو گئی سج گئے تے محبوب تے دکھے چنے نہ بیٹھے جاندے تے محبوب ہوئے ایڈا لاڈلا جدے دم بدلے رب نے پوری کائنات ہی بنا دیتی جدے سر تے رب نے لو لا کلمات دا تاج سجایا ہوئے او محبوب تے دکھے چنے نہ بیٹھے جاندہ اللہ نے ارشاد فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ فرمایا سونے میں قرآن اس واسطے نازل تے نہیں کیتا کہ تو ساری رات کھلو کے تے قیام کر کے پیروں تو سجاد میں سونے میں کو قرآن اس واسطے تے نازل نہیں کیتا کہ تو مشقتہ وچ پہ جاویں طٰہٰ میاں بابر ارونی صاحب میاں عمران صاحب میاں ڈاؤن صاحب اے جڑا لفظ طٰہٰ ہے نا اے بڑی الفت والا ہے چونکہ حروف مقطعات جو ہے ادھر ترجمہ کوئی نہیں ترجمے والا قرآن پڑھو گے طٰہٰ دے نیچے ترجمے چبی معنی بھی طٰہٰ ہی لکھیا ہوئے گا ادھر مطلب کوئی نہیں کیونکہ سر بین اللہ و رسول اے اللہ کے رسول دے راز دی گلاں نے یا خدا جاندا تے یا مصطفیٰ جاندے نے انہاں دا جبریل نو بھی پتہ نہیں لگا کہ ایک ہی ہے طٰہٰ دا علم لغت دے اندر کوئی ترجمہ نہیں مگر اہل علم نے فرمایا کہ علم ابجد دے اندر حرف تا دے 9 عدد نے تے ہا دے 5 عدد نے 9 تے 5 ملائی 14 بن جاندے اللہ طٰہٰ کہہ کے فرما رہے 14ویں چاند رات چاند وگو چمک دے چہرے والے میں تیرے مخ دی قسم ہے اور امام راضی تے قلم توڑ کے رکھ دیتا فرماتے نے طٰہٰ دے 14 عدد نے تے طٰہٰ کہہ کے اللہ فرما رہے 14 طبق دے مالک میرے محبوبہ ما نزلنا علیک القرآن لتشقیٰ میں قرآن اس واسطے نازل نہیں کیتا کہ میرا محبوب مشقتہ چپا جائے یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا فرمایا مزمل دی بکل والیا ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا منامہ والے اور رب مینو تے تہانوں کہندا نا کہ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا او ایمان والے دن بھی میرا ذکر کرو تے رات بھی میری یاد کرو جدوں آئی نا اپنے یار دی واری تے لاڈلا فرمایا تو ادھی رات آرام کر لے سبحان اللہ سانوں کہندے دن تے رات ہی یاد کرو اے یار دے لاڈ نے نا فرمایا سنیا تو ادھی رات آرام کر لے یاد کر
کیتا رب دا لاڈ محبوب نہ محبوب نے انج ویکھیا تو کیتی ولا یعودہ حفظہما اے زمین تے آسمان دی حفاظت کرنے والے یہ زمین تے آسمان دی حفاظت کر دے تو نہیں تھکدا تیری عبادت کر دے میں محمد کدوں تھک چلیا ہوگا ادھروں بھی لاڈ ہو رہے تے ادھروں بھی لاڈ ہو رہے وہ کہندا دی رات آرام کر لیا کر اے کہندا میں کوئی تھک چلیا اللہ بولو بار آواز نہ جاوے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید نہ ہو جائے قول اعظم علی نے عرض کی دین صلاتی و نسکی و مامیہ و مماتی للہ رب العالمین عرض کی دیا میں تھکدا نہیں میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا ہونا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے فرمایا قبلی والی آئی اللہ کا سازارک کدھر فرمایا ورفانا اللہ کا ذکرک کدھر فرمایا انہا فتحنا لک فتحا مبینا کدھر فرمایا لیغفر لک اللہ اللہ نے فرمایا قبلی والی آئی تیرا سینہ میں تیرے واسطے کھلے آئی تیرا ذکر میں تیرے واسطے بلند کی جاؤ فتح میں تیرے واسطے رکھی ہے مغفرت تیرے واسطے عرض کی دیا اللہ کیوں بار بار کہنے کملی والے ابھی تیرے واسطے ابھی تیرے واسطے ابھی تیرے واسطے ابھی تیرے واسطے اللہ فرمایا ماں میں نہ یہ تیرا آنا جانا زندگی موت تیرا جگنا فرمانی میرے واسطے اے میں رب بھی دسنا چاہنا میں رب بھی جو بیا کرنا تیرے واسطے پیاس کرنا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت کیسا پیار ہے اللہ تو دے محبوب دا ایک کہندا میرا سارا کچھ تیرے واسطے تے وہ کہندا میں بھی جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا اللہ اکبر اللہ قرآن جو بار بار فرما دے اللہ کا تیرے واسطے کراں ترجمہ محمد علی ظہوری کو سوری کو کروا کے ویسے 2 مہینے پہلے جب آیا صاحب میں لاہوریاں نو ہجدت نہیں سا چھڑ دی تھوڑا زور لگا کے بولو یار سبحان اللہ سردی بار دے علاقے جو میں بیچ چاہیں تو آڑے نالو زیادہ ہے اس واسطے نے ڈھیلے نہ بولو اونچا بولو عشق رسول دی کرنی تو بولو سبحان اللہ لاہوری میں رومرے دا ترجمہ جیتی تکلیفی نبی تیار نے اختیار واسطے تیری نبی تیار نے اختیار جڑے مسجد چ پیسے بھی اکٹھے کرنا تے بچے اے نہ بھی پڑھ دینا اے ہر ایک نو آندی ہے بچپن تو تسی تے میں پڑھ دے آ رہے ہیں کی نہ کیتا یار نے ایک یار واسطے اے لفظ واسطے دا میں ترجمہ کرنا او کہندا تے میرا سارا کچھ تیرے واسطے کہندا میرا سارا کچھ تیرے واسطے میں اے دا ترجمہ کرن لگا کی نہ کیتا یار نے لولا کلم اظہر الربوبیہ کی نہ کیتا یار نے جنہیں پوری کائنات ہی یار واسطے بنا دیتی تے جنہیں نہیں نہ پڑھنا انہوں تے چھٹی ہے مگر میری ایک گل یاد رکھے جنہیں نہیں سننا میرے سائیں بابا جی حضور تاجدار چورہ شریف فرماتے نے اکثر فرماتے ہوں سن کھلیاں بٹھنے تے فرمانا پٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے چٹیاں داڑھی والے بزرگوں نے پوچھو مائی بی بی نے بہن نے کسی نے کانے چوالی سونے دی پہنی ہوئے یا کوئی بندے پہنے ہونا تے کان گل جاوے تو او بی بی کانے چو سونا اتار کے سٹ کے کہندی ہے پٹ پوے سونا جڑا کنہ نو کھاوے تے پٹ پوے او زبان ہو جڑی کملی والے دی نات ہی نہ پڑے کھاوے تے رات نو سون لگے سرکار دا صدقہ تے حضور دی نات ہی نہ پڑے تے کی کرنی پھر میں دی زبان جڑا نبی پاک دا گاندا اچا بولے کی نہ کی تیار نے اختیار
यार एक ही लगी तैयार में यार वास्ते रब महफिला सजाया ने सरकार वास्ते और दिल याद लई बनाया है तारीफ लई जुबान अखियां बनाया सोने दे दीदार वास्ते दीदार वास्ते अखियां बनाया सोने दे दीदार वास्ते अल्लाह ने फरमाया रफ़ाना वरफ़ाना लक ज़िक्रा तवज्जो है मेरे वाल अल्लाह का लफ्ज़ दे उते तकरीर करिए ते पूरी तकरीर लफ्ज़ अल्लाह का ते हो जानी मैं एक फरीद दी गल अर्ज करा बाबा रऊनी साहब स्टेज पे खामोश हो जाओ अल्लाह ने कुरान मजीद में इरशाद फरमाया इन्ना फतहना लक फतहम मुबीना लियगफिर लक अल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक व मा तअख़्ख़र। कई लोगों ने इहदा तर्जुमा किया कि नबी असा तेरे अगले पिछले गुनाह माफ कर देते माज़अल्लाह। कमली वाले दा कलमा पढ़ने वाले बैठे मैंने सच्ची दसी हुजूर दे गुलाम ते आशिकां जे नबी गुनाहगार हो जाए तो गुलामा का की बनेगा। नबी तो होंदा ही होवे जेड़ा मासूम अनिल खता होवे जेड़ा गुनाह कर ही ना सके। फरिश्ते और नबी दो ही हस्तियां ने जेड़े मासूम होंदे ने जेड़े गुनाह नहीं कर सकते। इन्हां दी सरिश्त दे अंदर अल्लाह ने फितरत दे अंदर गुनाह करने दी आदत रखी। नबी ते फरिश्ते मासूम अनिल खता होंदे ने गुनाह नहीं करते। अल्लाह ने फरमाया लियगफिर लक अल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक व मा तअख़्ख़र। लोगों ने तर्जुमा किया कि माज़अल्लाह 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 ए नबी अल्लाह ने तेरे अगले पिछले गुनाह माफ कर देते। पर आला हजरत फाज़िल बरेलवी ने तर्जुमा फरमाया आप फरमाते ने अल्लाह ने तेरे अगले पिछले दे गुनाह तेरे सदके माफ। मगर मैं पूछना चाहना कि लियगफिर लक अल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक व मा तअख़्ख़र। अल्लाह ने फरमाया कि कमली वाले असा मगफिरत तेनू दे देती है। मैं आसान करके अर्ज करा कि मैं घर गया तो घर वाले ने पूछा कि फलां बर्तन या फलां चीज कितने वे ते घर वाले आख्या जी वो हमसाया ने दी है। मैं आख्या जी मंगवा लो तो उन्हें आख्या जी दे दी है। किसी ने दे दईए तो मुड़ वापस नहीं ना ले। अल्लाह ने फरमाया लियगफिर लक अल्लाह अला हजरत ने फरमाया कि लाका दे अंदर लाम मिल्कियत दी है। हुन मैं आसान तर्जुमा अर्ज करा मियां साहब अल्लाह ने रिजा फरमाया लियगफिर लक अल्लाह परवरदिगार ने फरमाया कमली वालिया असा मगफिरत तेनू दे दी है माफी तेनू दे दी है बख्शिश तेनू दे दी है। अर्ज की दिया अल्लाह जे नबी ने गुनाह कीता ही नहीं नबी ने कादी माफी कादी मगफिरत कादी बख्शिश दे दी है। अल्लाह फरमाया कमली वालिया अल्लाह ने माफी तेनू दे दी है नाले जग विच अल्लाह ने ऐलान कर दिता गुनाह करने वाले हो जिन्ना माफी लेनी है और मोहम्मद दे बुबे आ जाओ माफी मोहम्मद नु दे दी। या रसूल अल्लाह या अली या गौसे आज़म जिंदाबाद जिंदाबाद लब्बैक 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 या रसूल अल्लाह ताजदारे खत्म नबूवत जिन्हों बात ही समझ आई हो बोले सुभान अल्लाह।
جنہ لطف لفظ لاکھا دے اندر آکھیا کملی والے تیرے گناہاں دی معافی تینوں نہیں دیتی پوری کائنات دے گناہاں دی معافی تینوں دے دیتی ہے مالک بنا دیتا ہے معافی دا ان جنوں معافی چاہیے ہے ولو انہم ظلموا انفسهم جاؤک او محمد دے بوئے آجے معافی دا یار نو دے دیتی مغفرت دے کملی والے نو دیتی اے میں نہیں اعلیٰ حضرت نے فرمایا آپ فرماتے نے قیامت نو بس جنوں میرے نبی دا اشارہ ہو جانا تھوڑا جا بولا بولو بس تو نظر نہ لگ قسم بخدا جدو قیامت دن آنا نا تے دوزخیاں دوزخی چے جلدے آنا نا تے میرے نبی سجدے چے سر رکھ کے جدو کہنا نا کہ یا اللہ آ جڑے میرے نے انہاں دا کی بنے گا اللہ فرمانا سونے جڑے تیرے نے نا انہوں نے باہر لے دنیا دا بڑا بڑا چودھری ہوگا نا تو دے بوئے تے پتہ کی لکھیا ہوندہ ہے چٹھا ہاؤس چیمہ ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس بٹا ہاؤس لکھیا ہوندہ ہے لوگ اپنے نام اپنا نام لکھ دینے چودھری ہاؤس جٹ بٹ فلاں ہاؤس جنہ زیارت کی تھی نا ترے مصطفیٰ دی انہوں نے پوچھو جنہ نہیں کی تھی رب سارے دے نصیبہ چ کرے جدو مسجد نبی دے بابو سلامی چو بندہ گزر دے نا او نبی پاک دے بوبے من ٹوڑ دے حضور دے گھر میں جا کے سلام عرض کر کے آما جدو بندہ ٹوڑتا جدو ریاض الجنہ دے این میرے نبی دے حجرے دے دروازے چو پہنچ دے نا تے نبی پاک دے بوبے تے اتے پتہ کی لکھے وہ چودھریوں دے بوئے تے لکھیا ہوندہ جٹا ہاؤس جٹ بٹ ہاؤس میرے نبی دے دروازے تے سونے دے نال بڑے سنہری الفاظ نے کہ موٹے جو لفظ حدیث پاک لکھی ہے کہ میرے نبی نے فرمایا شفاعتی لأہل القبائر من امتی میرے نبی دی حدیث لکھی ہے حضور نے فرمایا جڑے بڑے بڑے گناہ گار ہیں نا میری شفاعت ہونا واسطے تیرے در تو صدقے جاواں تیرے درے اقدس تو صدقے جاواں کٹی بڑی دھارس بندہ دیتی میرے نبی نے غلامہ دی کہ بوئے تے بورڈ کی لکھوایا جڑے بڑے بڑے میری گناہگار امت ہے نا بڑے بڑے گناہگار میری شفاعت ہونا واسطے دے قیامت میں جدو میرے نبی سر چکا کے کہنا نا آ جڑے میرے انہاں دا کی بننا ہے اللہ فرمایا دوزخ چو لے آؤ نا سارے جڑے تواڈے نے لے آؤ نا انہاں نو باہر اچھا دوزخ چ کیوں سٹنا ہے گل سنا دے ماں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آئے مہمان تھے آپ نے اس طرح دسترخوان بچھایا تے جدو کھانا کھا چکے نا تے آپ نے دیکھا دسترخوان گندا ہو گیا تے مہمانہ دیکھا کہ حضرت انس نے دسترخوان اٹھایا تے جل دے تندور وچ سٹ دیتا پرونیاں نو خیال آیا کہ ایڈی بھی کافی فضول خرچی ہوئی دسترخوان گندا ہو گیا تے دھو لو ساڑ دیتے تندور وچ تھوڑی دیر دے بعد حضرت انس کے اس طرح کر کے تندور چ ہاتھ ڈالے دسترخوان کٹ کے تے اس طرح کھولیا تو صاف ہو گیا انہوں نے حیران ہو کے پوچھا جی آگ دا کام جلا دینا پر تساں دسترخوان آگ تو سکیا انہیں جلایا نہیں صاف کر دیتا ہے آپ نے فرمایا جو تسی پرونے آئے ہوئے جو سرکار بھی ایک دن پرونے بن کے آئے سان آئی دسترخوان میں نبی پاک دے سامنے بچھایا کھانا کھا کے نا تے سرکار نے آ میرے بار بیٹھے اس طرح کر کے نا دسترخوان دے اپنے عبداللہ والے ہاتھ مبارک اپنے صاف کیتے جد دے حضور دے لاگے نا ہاتھ میں انہوں کدے دھویا نہیں یہ گندا ہو جائے تے میں آگ تے سٹ دینا تے آگ بھی ساڑ دینی صاف کر کے دے دیں دیئے آ جڑا کملی والے جو غلامن قیامت نو دوزخ سے سٹنا ہے نا ساڑن سوڑن لے کوئی نہیں ہے میں گناہ شاہ دھو دو کوئی ساڑن لے نہیں نا سٹنا غلام یار دا ہوئے تے ساڑن لے نہیں نا سٹنا ایمیں گناہ دھو کے کیونکہ جنت کے پاکاں جانا ہے لوگاں دی جگہ ہے بس پاک کرن لی رکھنا ہے تھے پاک کر کے جنت میں بھیج دینا ہے تیری شفاعت و صدقے میرے جبھی رو کے جدو سجدے سے کہنا نا آ جڑے میرے انہاں دا کی بننا ہے اللہ فرمانا سونیا بخشے تے تا تینوں دے دیتی ہے جنوں دل کردا بخش میں ہاں تے ساڈے کیتے پر معافی تے تو ہی دینی ہے نا کیونکہ معافی دا مالک بنایا تینوں میرے نبی یہ انج دوزخ دے آ کے نا دروازے تے حضور فرمانا تو 11ویں شریف یہ قبلی والا ہے میں دل آندہ سا حضور نے جکرنے 4 جنت تو دروشری پڑھ دا سا جی یا رسول اللہ میں آپ کہہ دا سا صلاة و سلام علیکہ یا رسول اللہ حضور نے جی اشارہ کرنے فرمانا 4 جنت تو کدرے گستاخی تا نہیں سی ولیاں بھی کی تھی نہیں یا رسول اللہ میں دے ولیاں دا نوکر اچھا چل جا چلتے چھے ہنج میرے نبی اشارہ کرنا ہے فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی آہا جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے
اشارے سے سب کی نجات میں دا ترجمہ کریا کرنا رب دا گناہگار جے کر لے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی آمین چھڑا لواں اے رحمت کبے حضور دی آمین چھڑا لواں اے رحمت کبے حضور دی آمین چھڑا شش دے دیتی ہے محبوب معافی دا مالک بنا دیتا قبلی والے ملک شام دے اندر ایک نوجوان تو رات دی تلاوت کیا کرے یہودی اچانک میرے نبی دا نام محمد لکھے یہودیاں دے سینے چ بغض سی نا نبی دا انہیں ایسا کر کے لفظ محمد اس میں محمد مٹا دیتا آج بھی تو سامنے کیا کئی لوگ ہوتے ہیں یا رسول اللہ دیوار تے لکھا ہوئے تے مٹا جاندے نے چونا پھر جاندے نے یہ مسلمان دا کام نہیں کسی یہودی دا ہی ہو سکتا کہ یہودی مٹال دے نا نبی دا نام انہیں نبی دا نام مٹایا نا تے اگلے دن انہیں جب تورات دی تلاوت کھولی اس طرح تلاوت کرواتے تورات کھولی تو دو جگہ محمد دا نام لکھے انہیں دو جگہ مٹایا اگلے دن تورات کھولی تے تین جگہ محمد دا نام انہیں تین جگہ مٹایا تے چار جگہ مٹان دا پانچ جگہ انہوں خیال آیا کہ تیرے ساری تورات محمد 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 میں پڑھا قرآن میں جو دسا کہ تورات ہے محمد دا ذکر کتنی ڈیلی سبحان اللہ نہ میرے کو پڑھیا نہیں جاتا میں راتی ٹوبہ ٹیک سنگھ سان یقین کرو اتنا بڑا اجتماع تو انہوں نے اینی سبحان اللہ کہی کہ میں آکے چلو کل لاہور جانا ہے کل تک تے میرا گزارا ہو جائے گا ابو لاہوری کو مہینہ میرا صحیح کردار دیں گے سبحان اللہ کہہ کے پر تو ساتھ آجے ڈیری کا چھڑی ہے تسی بولو سبحان اللہ تسی کے پرانے پیتی ہوتے ہیں سنیے قرآن کے قرآن دست ہے کہ تورات وچ محمد کی میں ذکر اللہ نے رضا فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ دوسری آیت اللہ نے رضا فرمایا اللہ کریم نے رضا فرمایا النبی الأمی الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل اللہ نے فرمایا یہودیوں تے عیسائیوں یہ وہی نبی ہے جدا ذکر تہاڈی تورات تے تہاڈی انجیل وچ پہلے بھی موجود سی وہ نوجوان یہودی نو خیال آیا کہ ہوئے نہ تے میں اپنے کسی مولوی کو پوچھا کہ محمد کون ہے اتنی عظمت جاتے یہود علماء کو پوچھا کہ انہوں نے کیا کہ یہ اللہ دا آخری نبی تے رسول تے محروب ہے انہیں پوچھا جی کتھے ملن گے کہہ لگے کہ قرائن دس دینے وقت پہ دس دے زمانہ تے نشانیاں پہ دس دیا کہ محمد پیدا ہو چکے ہیں مگر ہون زمانہ ہی دس رہا کہ اگر مکہ جامع تے پیدا ہونا مکہ ہونا مکہ ملاقات نہیں ہونے انہیں ہجرت کر کے مدینے جانا جب ملے تے کدھر مدینے ملن گے وہ نوجوان کو خیال آیا کہ ہوئے نہ تے میں جا کے مدینے ملنا علماء یہود نے دسیا کہ یہ او محمد ہے کہ رب دا گناہ کیتا ہوئے نہ تے در محمد تے جائیے تے معافی مل جائے ان خیال آیا گناہ رب دا کریے تے معافی مصطفیٰ دے در تے مل دیئے تے میں تے گناہ محمد دا کیتا میں تے نا ہی محمد دا بٹایا تو ہوئے نا تے رب نے تے معاف نہیں کرنا ہے تے مصطفیٰ تو معافی مگنی پوئے گی انہیں خیال کیتا چل مدینے اور نوجوان مدینہ طیبہ ملک شام تو دوڑتا جا رہا نوجوان علی آمدان علی کندر پاؤ انہی زندگی دے دے کبری تیرے یار کو معافی
کے بعد 3 دن گزرے میرے نبی دا وصال ہو گیا سرکار دنیا تو پردہ کر گئے مدینے دیا گلیاں سنیاں ہو گئی صحابہ دے دل ٹوٹ گئے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی 3 دن گزرے میرے آقا دنیا تو پردہ کر گئے نوجوانوں مدینے دیا گلیاں جب پھر جائے اچانک حضرت سلمان فارسی ملے حسن میں کہ انہیں قدم پھڑ لے کہنے لگا تیرا ہی نام محمد ہے آپ نے رو کے فرمایا میں تیرے بھوکے دا غلام کہنے لگا جلدی کرو میں معافی لینا یا میں محمد لگنی لا دے آپ نے انہوں نہیں دسیا کہ یار کا وصال ہو گیا انہوں لے کے ڈورے ڈورے مسجد نبی نے اندر آئے صحابہ کو یہ سنو کر زندہ کر لیا ہوگا ہے کوئی ادھر نبی دی آواز جو پیار ہو گئے اولالی نبی پاک نے دیمبن نبی ایک لگا کے رو رہے ہیں آر پہ کڑی نے فرمایا لگیاں والے چپ نہیں کر رہے یہ لگیاں والے چپ نہیں کر رہے کہ دئیے لگے دلہ سے ٹر گئے یار چھوڑا پار کے ان جائے تیرے پاس سے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ چورا شریف ہاتھ چوکے بولو جڑا چورے آلے دے جڑے چورے کھاتے رہنا چورے کہ جڑا کھانا چاہتا ہے ایک باری جڑا سیدہ میں پیار کرتا ہے ذرا اٹھاؤ ہاتھوں میں ہاتھ چکو ذرا سارے اس طرح بولا نادا جڑا سیدہ کا نام کرے تو میں ہاتھ اٹھاؤ ذرا اور تو میں ہاتھ اور بولیں اور لہراؤ ذرا چورے والے دے نام دے ذرا لہرائیے نا اور زور سے لہرائیے لہرا کے بولو نعرہ حیدری آستانہ عالیہ چورا شریف آستانہ عالیہ چورا شریف آستانہ عالیہ چورا شریف زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد وہ نوجوان مسجد نبی کے دروازے کھلو کے نہ تے بلند آواز نہ بول کے کہنے لگا السلام علیکہ یا محمد صحابہ نے مڑ کے دیکھا کون ساڑے کام تازے کرنا آئے نبی کریم دا نام آیا تو سارے چیخا مار کے رو پہ سرکار دا نواں نواں جو چھوڑا سی نوجوان حضرت مولا علی نے اشارہ کر کے قریب بلایا اور آج مولا علی دے قدم بڑھ کے کہنے لگا تو ہی محمد ہے فرمایا میں تے دے بوبے دا غلام کہنے لگا جلدی کرو میں محمد نے بلا دیو مولا علی نے فرمایا دس کتوں آیا کہنے لگا ملک شام سے آیا سن کے آیا رب دا گناہ کریے محمد معافی لے دے میں تے معافی لینا مولا علی رو کے انہیں اج قبر اکبر والی اشارہ کیتا فرمایا جنوں ملنا ہے اج 3 دن
زارا دا دروازہ کھڑکایا عرض کی تھی سیدہ نبی پاک دا جبا دے آجے سیدہ رو کے فرما دیا کی تھی جبا دے میرے پاپا دے باؤ میرے پاپا دا جبا پہنے گا عرض کی تھی سیدہ جلت کسے دی نہیں کوئی پردیسی آیا ہے انہیں نبی پاک دی نشانی وکھنی ہے سیدہ انہیں اپنے بابا دا جبا چم کے عطا کی تاؤ فرمانے پاک سے لے کے مولا علی نے عطا کی تاؤ مولا علی نے اسے شانی نو دی تاؤ نالے جبا چم دے نالے نبی دیا خوشبوان سوچ رہا ہے آکے میرے آقا دی قبر پہ لیٹ گیا عرض کردہ سکتے میں واپس نہیں ہو جانا یا تے معافی لے دے یا تیرے بوئے تے رو رو کے مر جاواں گا نوجوانی ستت نہ رہا تفاسیر جیاں رہے اچانک میرے نبی دی قبر ہل گئی سرکار دی قبر دی آواز آئی چپ کر رونا جا معافی لے دیتی جا معافی کیونکہ معافی دا مالک کملی والا ہے نا جنہوں دل کرے تا جنہوں دل کرے میرا معافی مغفرت دے کیونکہ مالک و نبی کملی والا ہے لیا بخیر اللہ اللہ نے مغفرت دے مکمل جلدی سمجھ آ رہی ہے اجت میں صرف آیت پاک نو اجے میں صرف ٹچ کیتا ہے اجے میں ایک لفظ دے گفتگو کرا میرے کریم دے جوڑے دے صدقہ کئی کے راتاں دی گفتگو ہے سبحان اللہ سنا دے سبحان اللہ گلا میں صرف تین لفظات کرنی ہے ورفعنا اللہ کا سبحان اللہ اجے لفظ ہے نا ورفعنا یہ بھی بڑے لطف والا ہے سبحان اللہ اللہ نے نہیں فرمایا سونیا میں تینوں بلندی دیتی فرمایا اساں بلندی اللہ نے فرمایا ورفعنا اللہ کا اے جڑی بلندی ہے نا اے جڑا مرتبہ ہے اے جڑی اونچائی ہے اے جڑی رفعت ہے نا یہ محبوبہ سب تینوں دے دیتی ہے جی میں مغفرت تینوں دے دیتی ہے ان کی بلندی تے رفعت تے عظمت تینوں دے دیتی ہے ان جنہیں رفعت تے بلندی لینی ہے نا او ٹر جائے در مصطفیٰ ہے میں نے قسم رب کعبہ دی تیرے کو لکھا کروڑا اربا تے خربا روپے ہوتے دنیا دے سارے عہدے ایک جگہ جمع کر لے عزت نو اودوں ہی ملی ہے جب در مصطفیٰ تے جانا ہے کیونکہ عزت محمد نو دے دیتی ہے رفعت رب نے دے دیتی محمد نو پھر دا جنوں دل کرے بلند کر دے کل سنا دے اچھا بولو سبحان اللہ میراج ہوا ہے نا تو میرے آقا بلال نے فرمایا بلال جی سونا حضور نے فرمایا کوئی ورد وظیفہ پڑھنا کوئی تسبیح کوئی خاص وظیفہ نہیں یا رسول اللہ میں کیوں پوچھ دی حضور فرمایا جب میں جنت کی سیر کرن گیا نا کہ میں نے اپنے آگے کسی دن ترنت کی آواز آئی کہ میں عرض کی تھی منو کعبہ کا حسین دی اسیجاں سجا کے بلائے ایک کون ہے جڑا میرے بھی آگے کے جا رہے اللہ فرمایا ماہیا کسی دی جرت ہے تیرے کے ٹھوکے سنا دے ماں اللہ نے کائنات دی ہر چیز نو سایہ عطا فرمایا اپنے محبوب نو سایہ نہیں کیتا اگر سایہ نہیں ہوتا تو نور تھا تو روشنی کا نہیں ہوتا اے لائٹ جل رہی نا کہ سایہ کوئی نہیں روشنی ہے سایہ نہیں کیا نہ دا سایہ سورج دا تو کہ وجہ علی القمر نورا چانا نور دا بنے ہیں جڑا نور ہوئے او دا سایہ میرے نبی نے بھی سایہ کوئی کہ نور دا سایہ نہیں ہوتا روشنی اگے ہوئے تے سایہ پیچھے ہو گئے جی روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہو گئے فرما سونیا تینوں سایہ ہی نہیں دینا کہ تیرا سایہ بھی تیرے اگے اگے ٹرے تیرے رب دی غیرت تو یہ بھی برداشت نہیں ہوگا جتا رب دے سائے نو اگے ٹرن نہ دے کوئی ہے جڑا اس محبوب دے اگے ٹرے کون ہے دیوانی نے عرض کی تھی یا اللہ میرے اگے کوئی کون پہ چلتا ہے اللہ فرما سونے ہاں اگے ٹرن دی کسی دی جرت نہیں تسی ذرا زمین وال کھاتی تے مارو سرکار
نے فرمایا میں جنت کی زمین وال ویکھیا کہ بلال تو مکے دی گلی چ پیا ٹردا سیں تے تیری جُتی دی آواز مینوں جنت تو سنائی دے سبحان اللہ واہ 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 جی ایتھے جو پریت دی گل پتہ کی ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ دے درمیان بیٹھے تھے اچانک کھڑاک دی آواز آئی کسی دھماکے دی آواز آئی اور ایک دن پہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اے آواز پہ سن دے ہو کیوں کہ رسول اللہ کہا دی آواز میرے نبی فرمایا جنت دا تے آسمان دا دروازہ کھولے ہے یہ دی آواز آ رہی ہے میں دسنا ہی چاہنا وہ نبی جنت سے چلا جاوے تے زمین تے ٹرن والے دی جُتیاں دی آواز سن لیندا ہے تے زمین تے بیٹھا ہوئے تے جنت دے بوئے کھلن دی آواز سن لیندا ہے تے سچی دس او جڑا اوتھے بیٹھ کے ایک دی سن لیندا ہے ایتھے بیٹھ کے او دی سن لیندا او مدینے بیٹھ کے آ گوپالپور والے دا میلاد نہیں سبحان اللہ غلام بلاوے تے فریاد مدینے نہیں جا سکتے کون ہے زبانی نے فرمایا بلال تو مکے دی گلی جو کہ ٹردا سا تیری جُتی دی آواز محمد نو جنت تو سنی جا رہی سی تے کی کرنا کیڑا ورد تے وظیفہ بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے کوئی وظیفہ پڑھنا نہ کوئی ورد کرنا میرے آقا فرمایا کرنا کی عرض کی تھی کچھ نہیں کرتا تیرے نال عشق کی کرنا کیا بات ہے سبحان اللہ دیدے مصطفیٰ کیا بات او چاہے تے نوکران ایک دی بلندی دے دے وے او ٹر دے فرشتے نہیں تے جُتیاں دی آواز جنت چ جاندی ہے کہ ورفانا سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نو میری گل تے نہیں سمجھ آونی ہے تے مرشد والے نو آونی ہے میں کہنا ہوں نانا کہ اللہ بلڑ باوے دی لوری تے پلیا کدو بول سکدا ہے تے اونے بولنا جی ماں درود دیاں لوریاں تے پا دے ہاتھ نہیں چکدا نال دا بندہ تھوڑا تھوڑا نال سہارا کرائی جاؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ دونوں عمرے دے ٹکٹ اکو بندے تے نکل آਉਣੇ یا اللہ جڑا اونچا بولو سبحان اللہ سبحان اللہ پیکج تے دو بندے نے پر میں دعا کرنا کنجوسی دعا کہ کادی کنجوسی ہوئی بھائی یا اللہ حج کر کے آپ جڑا اونچا بولو سبحان اللہ جڑا ہن اس تو اونچا بولے او اج رات سویں تے خواب وچ مدینے والا آ دعا ہی دینی ہے نا بھائی میرا کی جانا ہے یا اللہ جڑا اس اونچا بولے نا اج جاگ دے محفل وچ سرکار دی زیارت نوجوانوں بلندی دے دی ہے محبوب نو حضرت میرا دل کردا پہلے میں پیر باہو دے دربار تے لے چلا آج جی بلندی ہے نا یہ ذکر حضرت سخی سلطان رحمت اللہ علیہ نے عمران یوسف صاحب اپنے الفاظ جو فرمایا آپ رجا فرما دینا ایمان سلام ہر کوئی منگے عشق سلامت
تکبیر بولو یار سارے ایک آنچو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت محبوب خدا سید و سرور کے برابر محبوب خدا سید و سرور کے برابر محبوب خدا سید و سرور کے برابر ارے لاکھ کوئی میرے پیغمبر کے برابر لاکھوں ہیں زمانے میں سکندر کے برابر مگر کوئی نہیں آقا میرے نوکر کے برابر مگر کوئی نہیں آقا میرے نوکر کے برابر نعرہ رسالت سبحان اللہ سبحان اللہ ورفعنا اللہ کا بلندی ہوتی ہے نا وہ جنہوں دل کرے کعبے دی چھت تے چڑھا دے کیونکہ بلندی جو اس بابور کو دے دیتی ہے نا علامہ شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ پر صغیر سے بہت بڑے ولیاں چو گزرے آپ اپنے ملفوظات ارشاد فرما دیں کہ ایک دن فرشتیاں نے خوشبو سونگی کہ ایک دوسرے نے پوچھا دیں کتھوں آ رہی سارے کہنے جی آن دی ہے پتہ کوئی نہیں 7 لاکھ سال گزر گئے انج دی خوشبو نہیں کدے سونگی ملائکہ کہنے لگے جبریل مدینے گئے نے واپس آندے نے کہ استاد جی کو پوچھیں گے خوشبو کتھوں آ رہی جبریل واپس گئے تھے ملائکہ پوچھا استاد جی 7 لاکھ سال تو انج دی خوشبو نہیں سونگی جی میں اج آ رہی کتھوں آ رہی فرمایا سونگدا میں بھی نہ پتہ مینوں بھی کوئی نہیں مجھے چلیا مدینے انہوں پوچھ کے انہوں جنہوں رب نے ساری خبریں دیکھیں آگے جبریل مجھے لاہوریوں خوش ہو جاؤ گے سن کے جبریل ساری زندگی کسی نبی کو صرف ایک بار وحی لے کے آئے کسی نبی کو 2 باری کسی کو 3 کسی کو 4 حضرت موسیٰ کو 9 باری کسی نبی حضرت موسیٰ کو 103 مرتبہ یعنی کہ مختلف نبی کو 100 200 بس اس تو زیادہ 40 سال عمر سے میرے نبی ظاہری جدو جبریل پہلی وحی لے کے آئے باقی رہ گئے 23 سال انہاں 23 سالہ چی جبریل میرے نبی کو 24,000 وارا کیلکولیشن کر کے علماء دسے ہے کہ تقریباً کو ایک دن چی جبریل روز حضور کو 3 باری آمد اعلیٰ حضرت والے اعلیٰ حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ انہوں انج بیان کر دینے فرما دینے بے لکھائے یار بے لکھائے یار ان کو چین آ جاتا اگر بے لکھائے چین آ جاتا اگر بار بار آتے نیوں جبریل سدرا چھوڑ کر بار بار آتے نیوں جبریل سدرا چھوڑ کر جبریل آکھیا جی ہون آیا پر ہون چلنا تے جا کے پوچھ کے آنا آگے عرض کی تھی کہ آپ خوشبو کے سنگ دے ہاں کہ کتھوں آ رہی جبریل نو پتہ سی نا بے خبرہ نبی نہیں ہے خبرہ والا نبی ایک قادیانیہ دا نبی تے نہیں نا جنہوں اپنی بھی خبر نہ ہوئے جڑا گڑ دی جگہ مٹی کھا جائے مٹی دی جگہ گڑ کھا جائے نبی تے نہیں کیونکہ مرزا قادیانی نو پیشاب دی بیماری سی کہ وہ اپنی جیب وچ رکھدا سی مٹی دی چھوٹیاں چھوٹیاں ڈیلیاں وٹوانی کرن واسطے تے اونوں مٹھے دا بھی شوق سی تے گڑ دیاں ڈیلیاں بنا کے رکھدا سی گڑ نال وٹوانی کر لیندا سی تے مٹی کھا لیندا سی
بے خبرہ نبی لینا ہوگے کہ وہ قادیان چو مل گئے خبرہ والا نبی مدینے ہوگے یہ خبرہ والا نبی ہے یہ بے خبرہ نبی ہے آگے جبریل سے عرض کی تھی کہ خوشبو آ رہی ہے تو شکر یہاں سے کتوں آ رہی ہے حضور نے فرمایا عشق دا راز ہے راضی رہن دے تو کہ جڑے محرم راز حقیقت میں وہ راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں دیکھیا وہ کرنا گلا جنہ ویکھ لیا وہ تاں بول دے آکھیا جبریل عشق دا راز ہے راضی رہن دے عرض کی تھی کہ میں تے چپ کر جاواں پر فرشتیاں میتھوں پوچھنا ہے کہ تو آ رہی تے میں پوچھن آیا تے دس ہونا یا رسول اللہ میں اتنے جا کے پیغام بھی دینا ہے قال عند والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیا میرے عشق وچ ہوکا مارے آئے اودے ہوکے دی خوشبو پئی آندی ہے عرض کیتی اونٹا والا کون ہے فرمایا خواجہ اویس کرنی تیریاں بلندیاں تو واری جاواں انہوں رب نے بلندی دیتی تھی وہ غلامہ نے انجدی بلندی دے دائے او دے غلام ٹور دے زمین دے جتیاں دی آواز جنت جو جان دی غلامہ نے انج بلند کر دا ہوکا فرش دے مار دے خشبوان عرصہ دے جان دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حضرت علامہ مولانا عمران حاسی صاحب جس منزل دے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی سبحان اللہ ورفعنا لک بلندی ہوتی ہے نا جنہوں دل کرے بلند کر دے میں آگے بڑی بارے حدیث پاک سنائی جبریل آئے نا ایک دن وحی لائے کے تھے حضور نے فرمایا روز ادھر ہی لائے کے انہاں کہتے میرا بھی پیغام لائے گا کہتے جو حکم ہوئے سونا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ انسان سے جنات نو تے اللہ عبادت لی پیدا کیتا نا مگر علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے نے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم جبریل نو رب نے پیدا محمد دی خدمت لی کیتا انہیں کہا جی میں تے پیدا خدمت لی ہوئے تو حکم کرو فرمایا جا رب نو پوچھ کے آ کہ اتنی کائنات بنائی تے تو انہوں چنگی جگہ کھڑی لگ دی تے مندی کھڑی لگ دی وہ جواب ہی سی بعض لوگوں کے ذہن چ خیال ہوتا کہ ایسی ساتھ اس حدیث کا آخر کی ہے اللہ نے فرمایا سی کہ میں اچھی جگہ مسجد لگ دی ہے تے مندی جگہ بازار لگ دی اسا مسجد نو برباد کر دیتا ویران کر دیتا تے بازار آباد کر دیتے الٹ ہو گئے نا رب نو چنگی جگہ مسجد لگ دی ہے تے بری جگہ بازار لگ دی ہے نبی پاک نے فرمایا جب پوچھ گیا جبریل جدو گئے تھے بڑے چائیں گئے پر جدو واپس آئے تو رنگ اڑیا بال بکھرے حالوں بے حال حضور فرمایا ایک ہی حال بنائے عرض کی تھی اللہ یا رسول اللہ جب میں صدرت پہنچی عرض کی تھی اللہ تیرے یاد سنیحہ تے پیغام کے میسج لگ رہا ہے اللہ دی آواز ادھر نیڑے آ جاؤ نیڑے کی اللہ فرما ہور نیڑے آ جاؤ ہور نیڑے کی اللہ فرما ہور نیڑے آ جاؤ اتنا قریب بلایا تیرے دی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے اور جلیات بیٹھیاں نے کیڑیاں شکلے بیٹھیاں کوئی نہیں نوجوانوں او جڑا نبی دا پیغام لگے جاوے او تے اینی بلندی دے جاوے او دے مقام نو کی اکھاں جڑا ورفانا انہوں او پیغام دے کے بھیجے ہوتے رب دے نہ نیڑے ہو گیا جنہوں رب آکھے ورفانا اللہ کا بلندیاں دے ہی تینوں دے جس منزل تے عشق پچاوے ایمان انہوں خبر نہ کوئی میں کوئی اہمیں تقریر کر کے نعرے لگوا کے نہیں ٹور جانا سبق کیجئے سبق کیوے کہ یہ بلندی لینیاں عہدہ لینے مرتبہ لینے دنیا قبر تے حشر تے جنت تے پھر غیر والنا ویکھی محمد والویخ جنہیں بلندیاں دے پھر کلین شیف کرا کے محمد عربی کی سنت خلاف نہ کر غیر والنا ویخ لباس محمد ورگا پہن یہ مصطفیٰ دے کلو بلندی لینیاں پھر نبی دا نوکر بننا
چہرہ تو غیرہ برگا بناوے، لباس تو غیرہ برگا پہنے، نماز تو نہ پڑھے، داڑھی تو نہ رکھے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے باگو کھانا پینا اٹھنا بیٹھنا تیری معاشرت سارا کچھ نبی دے خلاف ہو گئے تے امتی ہون دے دعوے دار بھی ہوئے تے تو آنکھیں میں بلندی کی مل جائے، بلندی نہیں مل جائے۔ سعید سردار نے آنکھیں سی او سیاں بچ گئیاں سجنہ جو تیرے در گئیاں تے جو مڑیاں سردار سجن تو تکیاں جوگیاں رہیاں۔ مولانا روم نے فرمایا نا کہ وہ ایک نوجوان نے دیکھا بازار وچ لڑکی جا رہی تے اودیاں اکھیاں نوں خوبصورت لگیاں تے نقاب انہیں پہنیا تے وہ لڑکا اودے پیچھے پیچھے ٹر پیا۔ لڑکی مڑ کے غور کیتا کہ لڑکا تے میرا پیچھے پیا کر دے، انہوں قریب بلا کے تے پوچھنے لگی بھائی میرا تو پیچھا کیوں کر رہے ہیں؟ انہیں آکھیا مینوں تیریاں اکھیاں سونیاں لگیاں، میں تیریاں اکھیاں دا دیوانہ ہو گیا۔ انہیں آکھیا تو بھی جل آئی ہے، میریاں اکھیاں دا دیوانہ ہو گیا ہے اور ویکھ میرے پیچھے میری بہن پہ آوندی ہے، اودیاں اکھیاں میرے نال 100 درجے سونیاں۔ انہیں انج مڑ کے ویکھیا تے اس عورت نے تھپڑ ماریا، کہہ لگی تو میرا دیوانہ ہوندا تے مڑ کے نہ ویکھ۔ سونے پاویں ملن ہزاراں اساں نہیں یار ہوتا۔ عاشق نبی نہ ہوئے تے مڑ کے غیر ول ویکھے تو کادا عاشق؟ عاشق تے نہیں نہ کہ یار نو چھڈ کے غیراں ول ویکھے۔ قبر دے حشر دی اگر بلندی تے مرتبہ تے مقام تے کوئی عہدہ لینے پھر در مصطفیٰ تے آجا کیونکہ ورفانا اللہ کا بلندی ہے ہی مصطفیٰ کو، بلندی تے ملنی در مصطفیٰ تے وفادار بن جب اپنے قبلی والے دے پیار کرو سچا نبی پاک دے نام۔ کوئی بھی کام کرن تو پہلے ایک بار اکھا بند کر کے سوچ لیا کر میرے قبلی والے منوں پہ ویکھ دینے منوں کرنا چاہیے کہ نہیں، میری سرکار میں ویکھ دینا میں قیامت نو کیڑا منہ لے کے نبی دی بارگاہ چ جاویں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے چٹی چادر سبحان اللہ اے املاں والی ربا کی بنیا آجو در میرے صاحب فرما رہے نے 11ویں شریف کا مہینہ غوث پاک دی بھی گل سنایا مردہ زندہ کا وہ سنا دینا انشاءاللہ آخر تے سنا دینا۔ اجھے میں ورفانا تھی گل شروع کی تھی، اجھے علاقہ تے بھی کرنی ہے میں ذکر رکھتے بھی کرنی ہے۔ رنگ تو آٹے اڑ گئے نے کہ لگتا اسی صاحب فجر پڑھا گئے میں آئی اگلی تقریر بھی کرنی ہے جا کے بھائی بندے نالے پھر بھی متھے لگنا ہوتا ہے۔ تو سبحان اللہ بولو میں گل سمیٹ لینا۔ ورفانا لکا پھر بولے جی ورفانا لکا بلندی عطا کی تھی تیرے ذکر نو پر تیرے واسطے ذکر نو بلندی پڑھا قرآن پڑھا اللہ نے رضا فرما وذکر بالکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا وذکر بالکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیّا وذکر بالکتاب ادریس انہ کان صدیقا نبیّا۔ اللہ نے فرمایا ابراہیم دا ذکر کرو، اسماعیل دا ذکر کرو، ادھر فرمایا ادریس دا ذکر کرو، ایک باری بھی نہیں آکھیا میرے محمد دا ذکر کرو، عرض کی دیا اللہ کملی والے دا ذکر نہیں کرانا۔ فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی، فرمایا دنیا دا ذکر خوشی کرو محمد دا ذکر میں بیان کرنا۔ کنہ ذکر بلا دیو جدہ رب ذکر کرے، فرمایا محمد دا ذکر میں کرنا۔ اذا ذکرت ذکرت معی، فرمایا سونیا تیرے ذکر نو او بلندیاں تا فرمائیاں ہیں جتھے تیرا ذکر ہوئے گا نال میرا بھی ذکر ہوئے گا، میں اپنا بھی ذکر ہوئی قبول کرنا جڑا تیرے ذکر دے نال کیتا جاوے گا۔ ایک گل ذکر رکھ دی سن لو تے پھر میں غوث پیر رضی اللہ تعالیٰ دے بوئے تے لے چلا تو
جڑا 11ویں کھاندا وہ بولے سبحان اللہ تے کئی کھاندے نے پر پکاندے نہیں پر وہ بھی بولے سبحان اللہ ہاں کئی ہے نا تو پتہ ہے وہ میں اکثر گل سنانا ہونا کو مولوی صاحب سانا تو تقریر کی تھی اثر ویلے 11ویں دا دن سی انہوں نے بڑا غصہ کیا جی 11ویں تو انہاں تقریر جھاڑ دیتی نا اثر دی نماز میں سپیکر کھول کے تو محلے چ انہاں کہ خبردار جو کہ 11ویں دلاوے یہ حرام ہے بالکل 11ویں نہیں دلانی کوئی 11ویں دا ککڑ نہیں دیوا کرنا تقریر کر کے مولوی صاحب جدو پسینے بالکل بھیج کے نا تے کار آئے تے کار بی بی سننی سی ماشاءاللہ تو بی بی صاحبہ نے نا 11ویں دا ختم دلایا سی مول صاحب تقریر کر کے جدو بھوک لگی تو نہ کہ لیا ہوا یا کی پکایا بی بی صاحبہ فرمان لگی ہے جی میں آج 11ویں دا ککڑ پکایا مول صاحب نے 2-4 بی بی نو گرم گرم سنائیاں پھر جدو بھوک نے تاک کیتا کیا کہے چل پھر شورا لائے بی بی صاحبہ جدو شورا پان لگی ہیں تو بیچ ایک نا وہ ڈوئی دے ہوتے ایک بوٹی بھی چڑھائی وہ بی بی بوٹی چکا لگی تو کہتے ہیں چل جڑی آپ ہوں دی انہوں دے میں آکھا کوئی کھا لیندے نے پکان دے نہیں جڑے کھان دے نے بس کوئی بولو سبحان اللہ تھوڑا غور زور لگا کے بولو سبحان اللہ ورفانا لکا بولیا جی ورفانا لکا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام ایک دن تقریر کر دیا فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ عیسیٰ علیہ السلام نے لینجا اپنے امتی کٹے کی تقریر کر رہے جلسے فرمایا میرے بعد جڑا نبی ہونا ہوتا نام احمد ہوئے گا عیسیٰ علیہ السلام ایجدی تقریر کر دے سن ایجدی تقریر کر دے سن ایجدی تقریر کر دے سن کہ ہوئے گا ایک دن نا کوئی بیبیاں دا انتظام بھی عورتاں دا بہناں دا بھی انتظام سی کوئی عیسیٰ علیہ السلام دی تقریر دے دوران تے عیسیٰ نے تقریر کی تھی لوگ غش کھا کے زمین تے ڈگ دے تے مائی ایک بیبیاں جو بول کے کہہ لگی صدقے جاواں عیسیٰ تیری ماں مریم تو جنہیں تیرے ورگا پتر پیدا کیتے جنہیں ایڈی سونی تقریر کردا ہے عیسیٰ علیہ السلام مائی وال ویکھ کے فرمان لگے اماں تو تے مریم دا پتر عیسیٰ سنیا ہے کدے آمنہ دا پتر محمد صلی اللہ علیہ وسلم یاد رکھیے گا خطابت نبیاں دا فن ہے نبوت دا فن ہے ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ نبیاں نے کتاباں نہیں لکھیاں ایک نبی نے بھی کوئی کتاب نہیں لکھی اللہ نے نازل فرمائیاں نبیاں تے نبیاں آپ نہیں لکھیاں یہ مرزا قادیانی دے امتی جڑے جھوٹے لانتی وہ کہتے ہیں نا کہ ساڑھے نبی مرزا غلام احمد قادیانی نے انہیاں کتاباں لکھی ہیں اے جو دے جھوٹے ہوندی دلیل ہے نبی کتاباں نہیں لکھ دے نبی تقریرہ کر دے لیں ایک نبی نے بھی سچے نے کتاب نہیں لکھی میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ بیان دے تقریرہ انجلیاں ہوندی ہیں انہیں جادو ہوندا ہے میں چونکہ خطیبہ میں تے جڑی تقریر چ جادو نہ ہوئے میں انہوں خطیب نہیں مانتا ہاں کیونکہ خطابت نبوت دا فن ہے خطابت نبوت دا فن ہے اے نبیوں دی عطا ہے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تقریر کی تھی تے فرماتے نے میرے بعد جڑا نبی ہونا ہے نا وہ نام احمد ہوئے گا اسی پیدا ہوئے تے ساڈا ذکر ہویا نا جدو نہیں سان تے لم یکن شیء مذکورا اسی ایسا قابل ہی نہیں سا ساڈا کو ذکر کرے پر تیرے ذکر تو صدقے کملی والا اجے آیا نہیں اور احسان کر کے سمجھا دے اب محفل دا آغاز کیتا نا بھائی عمران میاں صاحب نے عابد ڈاؤن صاحب نے تقریر دا انتظام جدو کیتا تے مغرب ویلے تے کی کچھ بھی نہیں سی صرف اسٹیج سج گیا ساؤنڈ سسٹم سیٹ ہو گئے سب تو پہلے کون آیا لطیف صاحب آئے پھر قاری صاحب تلاوت والے آئے میاں بابر ہارون صاحب نے کعبہ شروع کی تھی کہ ان آکھا جی تلاوت فلاں قاری صاحب فرماون گے ہن نعت شریف دا ویلا فلاں نعت خان فون فلاں ہن عمران یوسف صاحب نعت پڑھن گے تقریر دا ویلا آیا ان آکھا جی محمد عمر رضا صاحب پھر آکھا جی بھائی جان کی نام ولید آسی صاحب ہن فلاں تقریر کرن گے جدو آئی نا آخری باری تے آکھا ہن خطیب پاکستان ایک خصوصی خطاب ہے نا بلا تشبیہ کہنے لگا جیڑا خصوصی خطاب ہوگا نا وہ آخر تے آنا اللہ نے جدو کائنات دی عظم سجائی نا تے آدم نے فرمایا آدم جاؤ نہ ذرا تلاوت کر کے آؤ
ابراہیم نے بھیج کے آخیا تسی جا کے نہ پہلے نعت پڑھو. انہوں نے کعبے چ کھلو کے نبی دی نعت پڑھی تے آخیا ربنا وبعث فیہم رسولا. پھر موسیٰ نے آخیا ذرا تسی بھی جاؤ تو میرے نبی دی نعت پڑھ کے آؤ. موسیٰ نے بھی آ کے میرے نبی دی نعت پڑھی تے آخیا اللہم اجعلنی من امت محمد. آیا ہن عیسیٰ تواڈی واری جدو آئی نا عیسیٰ تے آخیا ذرا پڑھو نا میرے نبی دی نعت. تے عیسیٰ نے آکھا بھائی تساں بڑا انتظار کر لیا آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 نبی آگے نے. ان انتظار دیا گھڑیاں ختم ہو گیا. ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد. ان میرے بعد خصوصی کتاب احمد آنے والے ان کسے نہیں ہونا ہن احمد آنے. آج آدم تا عیسیٰ سارے نبی میرے نبی نے ذکر کر دیا. اسی دنیا پہ آئے تو ذکر ہوئے. کملی والا جے آیا نہیں تے آدم تو عیسیٰ تک سارے نبی محمد نے ذکر کر دیا. ذکر دی بلندی تو صدقے ورفانا اللہ کا ذکر. نبی بھی ذکر کرے, خدا بھی ذکر کرے, جگ بھی ذکر کرے, رب بھی ذکر کرے. رب نو پسند ہی ہو جڑا محمد کا ذکر. بھائی پیو تے اپنے سونا لگتا ہے نا. استاد سبحان اللہ سبحان اللہ تے نبی سبحان اللہ. عیسیٰ علیہ السلام جدو فرمایا میرے بعد احمد نے آنا تے ایک عیسیٰ دا امتی اٹھ کے کھلو گیا. انہیں آکھیا جی مردے تے تسی زندہ کر دیو, ایک کوڑیاں نے شفاواں تسی دے دیو, نبینیاں نو اکھاں تے تسی دے دیو, تے عظمتاں تے تواڈیاں بڑیاں نے تے تسی احمد دیاں گلاں کر دیو تے جدیاں گلاں کر دیو تے ذکر کر دیو او دی شان کو تواڈے نالوں ہوندی. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا شانہ دیا گلاں کرنا. آپ نے ارشاد فرمایا میرے غلام وابری الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ. آپ نے فرمایا کوڑیاں نوں شفا میں دیواں, نبی نے اکھاں میں دیواں. آپ نے فرمایا مردے زندہ میں کراں. پر جڑا میرے پاس احمد ہونا ہے تو شانہ دیا گلاں کرنا. فرمایا مریم دے پتر عیسیٰ نو آمینہ دے پتر محمد دی جتی دے تسمے کھولنے دی اجازت مل جائے تو قدرہ تے ناز کریا کرا. تیرے ذکر دیاں بلندیاں تو صدقے. سبحان اللہ. کیا تو کہنا میری شان کوئی نہ دے برابر. پڑھو انجیل. عیسیٰ علیہ السلام نے فرمایا میں محمد دی جتی نے تسمیہ نو ہاتھ لاؤ دی اجازت مل جائے میں عیسیٰ مقدرہ تے ناز کریا کرا. ناز کرو لاہور دے کملی والے دیو غلاموں. وہ عیسیٰ آخر میں محمد دی جتی دے تسمے کھولن دی اجازت ملے ناز کرا. موسیٰ آخر میں محمد دا امتی بن جاواں. یار نبی تے ترس دے محمد دی غلامی نو تے اساں دعا بھی نہیں کی میرا پھر بھی کملی والے مقدرہ تے ناز نہ کریے. میں قربان تینا تھی واہو جنہ ملیا نبی سہارا ہو. پڑھ دے ماں جی. اور میں اپنی مرضی دا پڑھ دینا واقعیوں تو سارے نبی محترم ہیں مگر سرورے انبیاء تیری کیا بات ہے. رحمت دو جہاں ایک تیری ذات ہے. حبیب خدا تیری بولے تیری کیا بات ہے, نہیں بولے تیری کیا بات ہے, جڑا بولدا نعرہ ہاتھ چکے مار کے کہ تیری کیا بات ہے. نا پڑھو جدو قبر چ کملی والے آئے تے ویکھ کے کہہ دینا تیری تیری پھر بولے تیری. میں تے تسی نہیں پڑھ دے. میں 2 سال پہلے بھی تانوں اس موضوع تے پوری گفتگو کی تھی کہ تیری کیا بات ہے. اسے محفل وچ کی تھی کہ تیری کیا بات ہے. ان تے میرے نبی دی کیا بات ہے. پر آدم تا عیسیٰ سارے نبیاں یہی آکھیا ساڈی تے بلے بلے پر کملی والے اللہ فرمایا ورفعنا اللہ کا ذکر. جن نے ذکر ویکھیا او تے عاشق ہے پر جن نے صرف ذکر ہی سنا. سبحان اللہ. خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے ویکھیا نے ذکر ہی سنے ہو. پر مدینے والے منہ کر کے کہتے ہوندے سن جڑے دن دا نام تیرا میں سبحان اللہ. وچ کلمے دے پڑھیا
اسے دن دار زمینو پیار تیرے لٹ کھڑیا لو بھئی آخر تے گل سن لے کہ غوث پاک دی تے اجازت سبحان اللہ سنا دے وہاں سبحان اللہ جڑا یار بھی کھاندا ہے وہ بولیو سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ پیراں دے پیر سبحان اللہ چور آ گیا بابا جی دے گھر چوری کر اچھا ویسے سوچن والی گل ہے کہ چور آیا تے آیا فقیر دے گھر کیونکہ غوث پاک نہ بڑا فقیر تے کوئی نہیں نہ سبحان اللہ فقر محمدی دے سلطان نے نہ علم اچھا چور نو پتہ ہو کہ کمرے چ ہے ہی کچھ نہیں تو نے کی پتہ بھی یہ فقیر دا ہوئے تے کی لینا آیا اصل معاملہ یہ سی کہ غوث پاک جڑی پگڑی پہن دے سن نا اس 70,000 درہم دی سی سبحان اللہ کتنے 70,000 ساڑھے پنڈ دا مسجد دا امام ہوئے نا تے او پالوے نا چنگا سوٹ یا لالے موٹر سائیکل انتظامیہ تے پنڈ والے پتہ کی کہنے اے مولوی ساڑھے پنڈ آئے تے پھٹ گیا مولوی چنگی کوٹھی نہیں بنا سکتا مولوی چنگی گھنٹی نہیں لے سکتا مولوی کیوں چنگا سوٹ پاوے مولوی کمی بن کے رہے تے پھر ٹھیک لگتا ہے یاد رکھیو میری ملت دیو نوجوانوں مولوی پیسے لوے نا تو تم بڑے اعتراض کر دو مولوی بڑے پیسے پوری کائنات ہر کام پیسے نال چل رہا پر سارے لے لین مولوی نہیں پیسے لینا چاہیے دکھ دے صرف مولوی دے پیسے کیوں میری ملت دے ہر بندے دے ذہن چ یہ ڈال دیتا گیا کہ مولوی دے پیسے لینے جڑے نے یہ نہیں ٹھیک مولوی امیر نہیں ہونا چاہیے کیونکہ انہاں او جنہاں نے ذہن چ پایا نا باہر دیاں قوتاں نے یہود تے منود نے جڑا ذہن چ پا چڑھا کہ مولوی کمی بن کے رہے وہ قوتاں چاہدیاں کہ اس ملت دا نوجوان مولوی نہ بن جاوے اگلیاں نسلاں مولوی نہ مولوی کو نفرت کرے وہ مولوی جی دے بچے ساری زندگی مسجد دے چھوٹے جے حجرے چ گزار دیندے نے تے او مولوی جی دی بیٹی جوان ہو جاوے تے شادی دا ویلا آوے تے او قرض چک کے اپنی بیٹی دی شادی کرے نا اس مولوی دے پتر دا دل تے نہیں نہ کرنا میں بھی مولوی بن کے حجرے چ گزارا ہوں دا دل کردا میں کوئی چودھری ہواں میں بھی پڑھا میں کوئی افسر بن جاواں میں مولوی نہ بنا میں کو حجرے چ میری نسلاں تے نہ رہنا غیر دی سازش ہے کہ مولوی امیر نہ ہوئے تاکہ مولوی دے واسطے ذہن چ نفرت پیدا ہوئے مولوی چھوٹا تے حقیر نظر آوے کوئی اپنی اولاد نو مولوی نہ بنانا چاہے اس ملت چ مولوی نو ختم کرو اے او سوچ چاہتی ہے کہ مولوی امیر نہ ہو ورنہ مولوی دی قدر کی ہوندی سی حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بھی مولوی تھا نا تے جُتی ایڈی مہنگی پہن دے سر کتے پوچھا تسی آل رسول ہو کے مولوی ہو کے ایڈی جُتی مہنگی پاندے ہو فرمایا مولوی دی جُتی بھی مہنگی ہونی چاہیے حضور کیوں فرمایا جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے والی ویکھے میری جُتی حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑی قمیض ایک باری کرتا پہن لیندے سن زندگی تو جوجی وار نہیں سن پہن آپ جڑے کپڑے پہن دے سن او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سن تے گورنر مدینے دا آپ دے ہوئے تے اینج کر کے گردن جھکا کے کھلوتا ہوتا سی مولوی دی قدر جدو ہوئی سی ادو اس قوم نے معاشرے تے زمانے تے حکومت بھی کی تھی جدو مولوی نو کمی تے پیر دی جُتی بنا دیتا گیا اے معاشرہ تباہ نہیں ہو کے رہ گیا جدو اللہ کو جاندے تو کہتے پیچھے سے امام دے کیونکہ رب کو جانا پیچھے سے امام دے جُتی پا کے نہیں کہتے اگے سے امام دے ہے جڑا رب کو جان واسطے اگے لان دیو کیا او دا حق نہیں بنتا کہ معاشرے دے ہر کام چ انہوں ہی اگے لگا کے رکھیا جاوے یار مولوی امیر ہی ہونا چاہیے مولوی کو اتنی دولت ہونی چاہیے کہ چودھری دی کھوٹی ویکھ مولوی دے پتر نو خیال نہ آوے میں چودھری ہوندا یار مولوی دی کھوٹی ویکھ چودھری دا منڈا آکھے میں بھی کدے مولوی ہوندا اپنے علماء نے اتنی دولت دیو کہ فقہا فرماندے نے کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے او دین دا کم کر
وہ تواڈیاں دین دیاں ضرورتاں پوریاں کرن تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کرو مولوی دا لباس اچھا ہوئے مولوی دا امامہ اچھا ہوئے مولوی دا گھر اچھا ہوئے دی گڈی دی کوٹھی دی ہر چیز لوگاں نوں اچھی ہوئے کیوں تاکہ ہر بچے تے چودھری دے پتراں دا بھی دل کرے میں بھی کدے مولوی ہوں سبحان اللہ میں بھی کدے عالم دین اپنی نسل عالم دین بنوں اے یہودیاں دی سازش ہے کہ مولوی نو زمانے چ حقیر کر کے رکھو اے مسجد دے حجرے چ روے باہر نہ نکلے اے سازش ہے مسلماناں دے خلاف اے دا مقابلہ کرو غوث پاک بھی تے مولوی سن اپنے دور چ غوث پاک نال بڑا مولوی کوئی نہیں سی آپ اپنے جامعہ نظامیہ دے شیخ الحدیث سن شیخ القرآن سن آپ دے زمانے چ جدو لوگ محدث ابن جوزی ورگے عالم سن تے محدث ابن جوزی فرماتے ہیں جڑی آیت دی میں 11 تفسیراں جاندا سا غوث پاک نے دی 40 تفسیراں بیان کیتیاں سبحان اللہ 33 سال مسند ارشاد تے بیٹھ کے غوث پاک نے محمد دی حدیث پڑھائی سبحان اللہ انہاں نال بڑا مولوی تے کوئی نہیں پر غوث پاک 70,000 درہم دی صرف پگڑی پہنن دے سبحان اللہ سبحان اللہ حضرت امام جعفر صادق نے بڑا قیمتی سوٹ پہنے کسے آکھیا تسی تے نبی دی اولاد ہو سید آدے ہو حضور دے پتر ہو تے ایڈے عالم دین ہو اتنا علم سمندر علم دے مولا علی دی اولاد ہو علوم مصطفیٰ دے باب دے پتر ہو تے تساں ایڈا مہنگا سوٹ پایا حضرت امام جعفر صادق نے بٹن کھول کے نیچے وکھایا تے نیچے آپ نے نا بوری پائی فرمایا آ لوکاں نو وکھان لئی رکھیا اور رب نو وکھان لئی رکھیا یہ مولوی دی میں قدر سناواں تے ایک بڑی لمبی تقریر ہو جانی ہے کو 2-4 گھنٹے دی مگر 100 ہتھ رسا تے گنڈ سرے تے یہود دی سازش ہے کہ مولوی نو اس معاشرے چ حقیر کر دیو تاکہ اگلیاں نسلہ مولوی نہ بننا چاہاں وہ کہنا سا کو جمعہ خاتن کی روٹیاں تو نہیں نہ کھانا وہ چاند سرمایہ دار بنی ہے اسی کوٹھیاں دے مالک اسی کوئی چودھری بنی ہے اسی کوئی فلاں افسر بن جائے مولوی نہ بنو لہذا اپنے مولوی دی قدر تو سا بنا تے مولویاں دے سامنے بھی مولا ماں دے ہاتھ جوڑا گا ہون بس تسی بھی اپنی عزت بنوا کے رکھو تسی بھی اپنے معاملات میں انج دے رکھو لوگ تو ہڈی عزت کرو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چور آ گیا لمبی گل ہو جائے گی میں واپس آ گیا آ کے نہ تے 4 پائی دے نیچے چھپ گیا کہ بابا جی سوہن تے میں پگڑی لے کے جاواں تے پھر کمان دی لوڑ ہی کوئی نہیں نسلاں بہ کے کھان انہیں آکھیا بابا سونے پر بابا کتے سونے وہ مولوی بھی تینج دے سانے 40 سال دیاں راتاں بابے نے جاگ کے گزاری 40 سال ایک رات بھی اپنی کمر 4 پائی نہ نہیں لگایا بیٹھ کر نہیں لگایا غوث پاک فرماتے ہوتے سن میں اپنی زندگی دے 40 سال بھی انج 15 سال انج گزارے نے کہ فرماتے نے میں انج دیوار دے نال ہاتھ لگا کے تے ایک پاؤں اٹھا کے کھڑا ہو جاتا سا تے عشاء دی نماز تو بعد ایک پاؤں تے کھلو کے میں دیوار نو ہاتھ لگا کے پورا قرآن پڑھتا سا سبحان اللہ غوث پاک کوئی اہمیت نہیں نہ بڑھیا جائے دین کوئی اہمیت نہیں نہ پڑھیا جائے مولوی اہمیت نہیں نہ بنیا جائے غوث پاک فرماتے نے میرا بھوکھا نال کدے کدے اے حال ہو جاندا سی جدوں میں پڑھدا سا کہ میں غش کھا کے بھوک نال بے ہوش ہو جانا لوگا مینوں مردہ سمجھ کے مینوں غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا فرماتے سن دریائے تجلا دے کنارے میں صبح صبح چلے جانا تے اوتھے سبزی دھون والے منڈی وچ جان والے سبزی دھو کے جدوں چلے جانا تے دریا دے کنارے جڑی سبزی دے پتے بچ جاندے سن پتے کھا کے گزارے کردا رہیا غوث پاک کو یہ میں بنیا جاتا ہے غوث پاک رضی اللہ تعالیٰ نے 40 سال جیڑے وضو نال عشاء پڑھی اسے وضو نال فجر پڑھی 40 سال محدث ابن جوزی نے اپنے پتر میں ایک دن بٹھا کے فرمایا آپ فرماتے ہیں میں 40 بندے اسلام سے جاننا جنہاں نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی سبحان اللہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ غوث پاک 40 سال دیا راتا جا کے ایک نفل پڑھ کے گزارے ایک بندہ نا حضرت خواجہ ویسے کرنی نو ملن آیا جو کہندا میں جدوں پہنچا نا آپ دے کول تے آپ فجر دی نماز پہ پڑھ دے سن میں بھی پڑھی آکھے چلو فجر دی نماز پڑھ دینے تے ملنے ہیں
فجر پڑھ کے تے بابا جی تسبیح تے وظائف پڑھ دے رہے، سورج طلوع ہویا تے اشراق پڑھی، میں کہا چلو اشراق پڑھ کے مل دے نے، آپ پھر تسبیح تے قرآن مجید کی تلاوت کر دے رہے، چاشت دا ویلا ہویا تے چاشت پڑھی، میں آکھیا ہونو مل دے نے، پھر پڑھ دے رہے تے پھر زور دا ویلا ہو گیا، زور دی نماز پڑھی، میں آکھیا ہونو مل دے نے، زور تو لے کے اثر تک نفل پڑھ دے رہے، اثر پڑھی، میں آکھیا ہونو مل دے نے، اثر تو بعد مراقبہ کیتا، مغرب ہو گئی، مغرب پڑھ کے میں آکھیا ہونو مل دے نے، آپ نے ابابین دے نفل پڑھے، اینی دیر عشاء دے ٹائم ہو گیا، عشاء پڑھ کے آکھیا مل دے نے، ساری رات نفل پڑھ دے رہے، دو نفلوں کی ساری رات گزار دیتی، ادھر تہجد دی نماز میں آکھیا ہونو مل دے نے، فجر پڑھ کے آکھیا ہونو مل دے نے، پھر وظائف پڑھے، پھر اشراق پڑھی، پھر چاشت دا ویلا ہو گیا، جب اگلے دن چاشت پڑھی نا انج اکھ لگی تے جھٹکا ہی لگیا نیندہ، اپنے آپ نے فرما دینے اینا نہ سویا کر، اینا نہ سویا کر، قبر چا سونا ہی ہوتے کسے جگانا ہی نہیں، ایتھے تے محنت کر، جنہ مقام لے لو نا انج لے سبحان اللہ اٹھ جاگ کراڑے مارنا ہی، بابا بلے شاہ کیا اٹھ جاگ کراڑے مارنا ہی، یہ ساؤن تیرے درکار نہیں، دنیا تے کو ساؤن آیا، دینہ دے حاصل تے خوشیاں رب کو مانگنا کہ رات دا پچھلے پیر دا رونا بھی رب کو مانگیا کر، مرتبے تے رون والے نو ملے، جاگن والے نو، ساؤن والے نو مرتبے تے نہیں کدے ملے۔ چور نو خیال آیا کہ بابا سوئے تے میں پگڑی اٹھا کے جاواں تے بابا نفل پڑھی جاوے، آخر نے ویکھیا بابا تے نفل پڑھ دے، میں تے جاواں نے پگڑی اٹھائی، دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گیا، واپس آوے ٹھیک ہو جائے، دروازے وال جاوے تے نبینا ہو جائے، نہ جان جوگا تے نہ رہ جوگا، وہ چار پائے دے نیچے چھپ کے روے، یا اللہ کدے بوئے آ گیا، وہ چور غوث پاک نے کہ ملیا سی جنگلے چونے نا، غوث پاک نے لٹن واسطے اینج ہاتھ پکڑیا، آپ نے وہ ہاتھ پکڑ لیا، تے پکڑ کے آسمان والے ویکھ کے کہندے نے ہونے نے غوث دا ہاتھ پھڑیا تے قیامت تک چھٹن نہ دے، تے اللہ دے پال پریت نو تے جتے باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ آخر شہری دا بیلا یا دروازہ کھڑ کے غوث پاک نے فرمایا کون؟ مارو آباد خضر علیہ السلام آیا، حضور کدھر آئے ہو؟ حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا تے کتب دیو، کیونکہ کتب بنا کے دینا غوث دی ڈیوٹی ہوندی ہے، چھوڑ کے انہاں خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے، یہ نہ تب جائے ساڑھے علاقے دا نظام ہو رہے، کوئی ایم این اے ایم پی اے ڈی پی او ڈی پی او یہ سارے چلا رہے ہیں ظاہری طور پہ، مگر روحانیت دا نظام اصل ہے علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوتی ہے، ولیاں چو کتب ہوتے ہیں۔ خضر علیہ السلام فرما جی فلاں علاقے دا کتب فوت ہو گیا تو کتب دیو، غوث پاک نے عرض کی تھی حضور سویرے آ کے لے جایا جائے، خضر علیہ السلام دی باروں آواز ہے جی سویر تک علاقہ تباہ ہو گیا تو ذمہ داری تو ہڈی جے، سبحان اللہ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لینا، خضر فرمان لگے پھر جلدی کرو کتب دیو، غوث پاک دروازہ کھول کے فرمان لگے کتب لینا جے منجی تھلے لکیا، خضر علیہ السلام نے بازو پکڑ کے کھینچیا، فرمایا چلو کتب جی، کیا لگا میں دے چورا، فرمایا چپ کر کے لگا جاؤ، ہوئے گھوس نہیں آیا چور سے چلیا کچھ ہو رہے، کوئی نگاہ کی تھی انہوں کتب بنا دیتا، وہ چور بغداد دی گلیاں چ لگا جا رہا، نالے رولا پاندا جاندے، لوگوں بابے دی غلامی کر لو، وہ جڑا چوراں نو خالی نہیں جان دے گا، نوکراں نو کدوں خالی جان دے وے۔ لو بھائی اللہ تعالیٰ ساری حاضری کو قبول فرمائے، میں لیٹ ہو گیا، آمین و آخر دعوانا الحمدللہ۔